اور توجہ جنہ جنہ دین دا راستہ روکیا، جنہ خفیہ ہو کے روکیا، اعلانیہ ہو کے روکیا، یا اللہ تو اپنے حبیب نو آخری دین دے کے بھیجا، یا اللہ اسی تے تیرے حبیب تے دین واسطے آیا۔ تے جس طرح حضرت خبیب بن عدی نو جدو پھانسی لان لگے تے آپ نے ویکھیا دنیا کھڑی تے آپ نو پھانسیوں تے ٹنگن لگے تے خبیب بن عدی صحابی رسول دعا کی تھی، اللہم اقسم عددا وقتلہم بددا، یا اللہ سارے گن لے جڑے آج تیرے نبی دے غلام تے ظلم کرن لگے، یا اللہ انہاں نو کلیاں کلیاں کر کے مارنا ہے۔ ہاں جی ہاں جی ساڑی بھی یہ دعا ہے، یا اللہ جنہ تیرے دین دا راستہ، ساڑا راستہ تو کوئی نہیں روکیا، میں تے کھڑا ہی نہیں ہویا، اے ویکھو تسی کہندے سی ملے آ جانے، مولویاں دین تو اسی تو مولوی لے آئے ہی نہیں، اسی تو تہاڈے جیسے لوگ لے آئے، مولوی تو چند لے آئے، اسی کیا لو تہاڈی جنس دے لوگ لے آیا، اے محمد عربی دا دین لے آن گے، تو انہوں یہ بھی قبول نہیں، تو سا دین دا نام لینا بھی قبول نہیں۔ پھر ایک دعا میں تہاڈے واسطے تے کر رہا، اے اسمبلی دے سامنے، اے علماء تے مشائخ دے سامنے، یا اللہ جنہ جنہ تیرے حبیب دے دین دا راستہ روکیا، ساڑا نہیں، ساڑے جائے اربع آمن پھر مر جان، اربع آمن پھر مر جان، اربع آمن پھر مر جان۔ اس اونٹنی جتھے میرے آقا دی اونٹنی نے پیشاب کیتا اس خاک برابر نہیں۔ ہاں جی ساڑی گل ہی کوئی نہیں جیڑا تو ہنو درد ہویا کہ مولوی اپنے واسطے جے اپنے واسطے روندے تو چہرے اڈے ہوندے، اے چمک دے چہرے نہ ہوندے، اے دین دا درد لے کے آیا سی۔ یا اللہ جنہ جنہ تیرے حبیب دے دین دا راستہ روکیا انہاں نو ایک ایک نو یا اللہ گن لے۔ ہاتھ چکو نا، ہاتھ چکو، این کر کے دعا کر، دعا چکو، مومن کا ہتھیار۔ ہاں جی توجہ توجہ، اسی او نہیں کہ جناب 100 بندے مودی نال اپنے گھر بلا لوانگے دشمنی پاکستان وچ۔ ہاں جی اسی او بندے نہیں کہ جندرال نہ مریچ علیحدہ ملاقات کریں گے، اسی او بندے نہیں کہ مسجد دے حجرے چ CIA دے بندے نہ ملاقات کریں گے، اسی او نہیں کہ جناب کسی ایجنسی واسطے دنیا واسطے کم کریں گے، اندر غداریاں کریں گے۔ ساڑھے کو حضور نے فرمایا مومن کا ہتھیار دعا ہے، این ہاتھ چکو سارے تسی دعا دی طرح ہاتھ چکو، ساڑھے کو لئے ہتھیار ہے، ہون اسی تواڈے خلاف استعمال کر رہے ہیں۔ ہاں جی بالکل کر رہے ہیں، یا اسی ظلم کیتا ہے تسی ممتاز نو پھٹے لایا، اسی کیا نہیں، اسی تو آنو میدان جا کے شکست دے گے، ایک پتہ نہیں ٹوٹیا، اور ساڑھے تو وڈا کیڑا من پسند ہے۔ پھر کمینے ہمارے خلاف باتیں کرتے ہو، ہم سے بڑا من پسند کون ہے دنیا میں؟ یا اللہ جنہ جنہ تیرے حبیب دے دین دا راستہ روکیا، اسی تے گردنہ لے کے آگئے، اسی تے مال لے کے آگئے، اسی تے جوان لے کے آگئے، اسی تے بزرگ لے کے آگئے، اسی تے سید لے کے آگئے، اسی تے علماء لے کے آگئے، اسی تے حفاظ لے کے آگئے، اسی تے قاری لے کے آگئے، اسی تے مؤذنین لے کے آگئے، اے محمد عربی دے شیر لے کے آگئے۔ یا اللہ ساڑا کم اتنا ہی سی، اسی میدان لا دیتا۔ تے پھر اس تو بعد جڑا ساڑھے نال ہویا کہنے جی وہ سسٹم بیٹھ گیا، کل بیان آیا ہوا تھا سسٹم نہیں بیٹھا، انہوں نے خود سسٹم بند کیا۔ جنہ یا اللہ تیرے حبیب دے دین دا راستہ روکیا ایک ایک نو گڑ لائے تے انہوں نے کلیاں کلیاں ذلیل کر کے ماری۔ توجہ توجہ توجہ، جے اے توبہ والا آ جان پھر انہوں نے معافی دے گی، جے توبہ کر جان کہ یا اللہ ساڑھے کو غلطی ہوئی، تیرے نبی دے دین دا سی راستہ روکیا، لبیک کر جلیا ایتھے تے ایک دل کسے دا دکھاوے کوئی تے اللہ دے آسمان نو آہ چلی جاندی، تسی کروڑاں دنیا دیا آواں لیان۔ ہاں امت مسلمہ دے کروڑاں لوگاں دیا آواں لیان، ایک دی دعا قبول نہیں ہونی، دوسرے دی نہیں ہونی۔ راستہ تسی کس طرح روکیا؟ تانوں پتہ ہے تسی متھا کدے نال لایا؟ ساڑھے نال متھا تسی نہیں لایا، تسی دین نال متھا لایا۔ یا تے دسو اساں کوئی ظلم کیتا ہوئے، یا تو کیوں جی اساں کسی دا مال لٹیا ہوئے، اسی تے چاندے سی پاکستان دے حالات درست ہو جان، چور لٹیرے مرزائیاں دے یار مرزائی نواز اتھو مک جان تے محمد عربی دے غلام اتھے تختوں تے آ کے بہ جان۔ ساڑھا اتنا ہی مقصد سی، تسی نال نال پچھو ختم نبوت دے غداراں نو نال نال سیٹاں دتی آئو ٹرمپ نو خوش کرن واسطے۔ نہیں نہیں نہیں، زید حامد نہیں جتیا تو دا پتر جتیا، او دے پتر تے تو 10,000 نہیں 1,000 ووٹ بھی کوئی نہیں سی، انہوں لکھا ووٹ تسی کیویں دتے؟ تسی کفر نو خوش کیتا کیونکہ تہاڈے معاہدے تے گل یاد رکھنا ساڈی بھی غلامی دا ایک معاہدہ ہے۔